للہ العزت ولرسول وللمؤمنین۔ اللہ فرماندہ اس طرح اللہ واسطے اور اللہ دے رسول واسطے اور انہاں واسطے جڑے اللہ تے اللہ دے رسول تے ایمان لے کے آئے۔ ولیکن المنافقین لا یعلمون، منافقان خبر نہیں کہ عزت کی ہے، یعنی رب دس رہا ہے کہ جنوں بھی عزت ملی، عزت دا مالک اللہ ہے۔ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ، عزت دین والا بھی اللہ، ذلیل و رسوا کرن والا بھی وہی ہے۔ اس طرح دا مالک ہوئے، وہ فرماندہ ہے اس طرح دا مالک میں ہاں، پر عزت ملدی انہوں ہے جڑا در مصطفیٰ دا گدا ہے۔ جدہ بھی مقام و مرتبہ، جدی بھی عزت حضور نبی کریم علیہ السلام دی وجہ تو اسی آل سنت و جماعتاں، اسی نبی پاک علیہ السلام دی ہر نسبت دا احترام کر دیا، ہر نسبت دی عزت کر دیا، چاہے وہ نسبت صحابہ والی ہوئے، چاہے وہ نسبت آقا کریم علیہ السلام دی ازواج مطہرات والی ہوئے، چاہے وہ نسبت آقا کریم علیہ السلام دی آل بیت اطہار آل پاک والی ہوئے، اسی جدی بھی عزت کر دیا نبی پاک علیہ السلام دی وجہ تو، کیونکہ جنوں بھی عزت ملی حضور علیہ السلام دی وجہ تو۔ اور پھر تسی یہ ویکھو کہ اگر نبی پاک علیہ السلام دے گھر دے نزدیک ناپاکی نہیں آ سکتی، قرآن شاہد ہے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، ہر قسم دی ناپاکی، ہر قسم دی نجاست نو نبی پاک علیہ السلام دے گھر تو دور رکھیا گیا۔ کیوں رکھیا گیا؟ کیونکہ حضور دا گھر ہے۔ گل دی سمجھ آ رہی یا شاہ صاحب دا انتظار ہے؟ کیونکہ جی میں خورشید صاحب فوراں میں نو مائک دے دیتا تو میں بھی انجی دے سکنا، ذرا سبحان اللہ ماشاءاللہ جزاک اللہ انا للہ جو کچھ آکھ سکتے ہو کچھ آنکھوں تے صحیح تاکہ پتہ لگے۔ گل عرض کر رہے ہیں کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے گھر دے نزدیک کسی قسم دی ناپاکی نہیں آ سکتی، کیونکہ حضور دا گھر ہے۔ تے جے گھر دے نزدیک ناپاکی نہیں آ سکتی تے حضور دے نیڑے آ سکتی؟ سرکار دی وجہ تو سرکار دے گھر دے نیڑے ناپاکی نہیں آ سکتی، پھر جدی وجہ تو گھر پا کے تے پھر او مصطفیٰ کریم علیہ السلام جنہ دے جسم عطر دے قریب کوئی گندی مکھی نہیں آ سکتی۔ پتہ اے لگا جڑے حضور دے نیڑے لگے او بھی پاک، جنہ دے نیڑے حضور لگے او بھی پاک۔ کسی قسم دا کوئی گندہ وجود میرے مصطفیٰ کریم علیہ السلام دے قریب نہیں آ سکتا۔ جو میں نے موضوع ملیا میں اس موضوع والا مانگا، صرف اس تو پہلے میں ایک دو عقیدے دیاں گلنا کرنا چاہ رہے ہیں۔ اگر کوئی بندہ آپ پلیت ہے نا تے او دا مال بھی پلیت ہے، او پاک تاں ہوئے گا جے او آپ پاک ہوئے گا، مال بھی تاں پاک تے آپ پاک کیویں ہوئے گا جے اللہ دی توحید اور میرے مصطفیٰ کریم علیہ السلام دی نبوت اور رسالت تے ایمان لے کے آئے گا، پھر وہ پاک ہوئے گا۔ تے پھر من ہر قسم دی ناپاکی حضور دے گھر والیاں تو دور، تے حسنین کریمین دی والدہ ماجدہ سیدہ طیبہ طاہرہ حضرت خاتون جنت سلام اللہ علیہا، آپ دا جس جگہ تے مزار ہے وہ جگہ خریدی حضرت عثمان غنی سی، وہ جگہ خریدی حضرت عثمان غنی۔ اور پھر میرے مصطفیٰ کریم علیہ السلام آج اگر اسی کسی سیالوی نو ویکھیے ساڑا کلیجہ ٹھنڈا ہو جائے، بھئی پیر سیال دا مرید ہے، اسی کو گولڑ بھی اسانو ملے، اسی آگنا واجبہ اے تاجدار گولڑا دے دربار عالیہ تے مرید ہے یا انہ دے صاحب ساتھ گان نالی دی نسبت ہے۔ اسی طرح حضرت شیر ربانی میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ آپ نال کسی دی نسبت ہوئے سانو پتہ لگے ساڑا کلیجہ ٹھردا، کیونکہ اسی تے سارے دے منن والے ہیں نا، اس سلسلے سارے ہیں نہیں ہیں ساڑے، اور اے جتنے سلاسل نے اے نے نیرہ ادھا سر چشمہ مولا علی شیر خدا ہے، کیونکہ اور پھر مولا علی دا پتر غوث اعظم ہے، تمام کل فیض سیدی غوث اعظم دا تمام سلاسل دے کول۔ اس واسطے میرے امام نے فرمایا مزرعہ چشت بخارا و عراق و اجمیر، کون سی کشت پہ برسا نہیں جھالا تیرا، ہر ایک کل فیض سیدی غوث اعظم دا تے غوث اعظم پتر مولا علی دا۔ سمجھ آ رہی ہے گل؟
تو آج اگر کوئی اسانو گولڑوی ملے، نقشبندی ملے، قادری ملے، چشتی ملے، سیالوی ملے، ساڈا دل خوش ہو جائے، کلیجہ ٹھر جائے کہ ایدی نسبت فلان آلے، اے فلان حضرت تا مرید ہے، تو پھر اسانو وہ کیوں نہ چنگے لگن کہ جنہ بیعت ہی ڈائریکٹ زہرہ دے بابا جان دی کیتی ہو، جڑے ڈائریکٹ مرید نبی پاک علیہ السلام دے ہو، جنہوں حضور نبی کریم علیہ السلام دی صحبت مل جائے نا، پوچھو نا ساڑھے تے ڈرائیوران بھی لوگ جھک کے سلام کر دیں، بعض اوقات ایسے درویش بھی ہوندے ڈرائیوران دے بھی ہاتھ چوم دیں، اسی پوچھنا ہے یہ دا کیوں چومیں ہی آدھے جی تواڈی صحبت ہی رہندے، میں کہا پھر ساڑی صحبت دا اگر حیا کیتا جائے کہ جنہوں نے حضور دی صحبت ملی ہو، بندہ اونا دا حیا نہ کرے، اس تو وڈا بے حیا کون ہو سکتا؟ اور او عثمان غنی جدے بارک سرکار فرمان اور ام المومنین مومنہ دی ماں، کی ماں؟ مومنہ دی ماں، اس واسطے رب آکھے ہی مومنہ دی ماں، ازواجہو امہاتہم، نبی دیاں بیویاں مومنہ دیاں ماون، تے جڑی ہوئی مومنہ دی ماں بے ایمان تے ساڑا گلہ ہی کوئی نہیں، تے بندہ مومن ہوئے تے بھونکے، تے پھر کم از کم یہ سوچنا چاہیے ہے، میرے والد صاحب رحمت اللہ علیہ فرمان دے سن کہ ماما دے شکوے حالیاں دا کام نہیں، حرامیاں دا کام نہیں، گل سمجھ آ رہی ہے؟ تو حاضرین کرام، اسی نبی پاک علیہ السلام دی ہر نسبت دا حیا کر دیا، ہر نسبت دا لحاظ رکھ دیا۔ آقا کریم علیہ السلام نے جناب صدیقہ کائنات حضرت سیدہ عائشہ پاک سلام اللہ علیہ عنہ فرمایا، آپ نے ایک سوال کیتا نا کہ حضرت عثمان غنی دے تشریف لے آندے ہیں تساں پنڈلی تے کپڑا کر لیا، تسی روایت سنی ہوئے گی، تے آقا کریم علیہ السلام نے پوچھا گیا نہیں دی حکمت کی وجہ تھی، سرکار نے فرمایا عائشہ میں عثمان دا حیا کیوں نہ کراں جس عثمان تو فرشتے بھی حیا کریں، تے میں آکھیا مولوی جی جدا سرکار حیا کرن تو بھی حیا کر، سمجھ آ رہی گل؟ اور پھر میرا موضوع نہیں، چونکہ ابتدائی گلہ نے تمیدی گفتگو ہے میں کرنا لازم سمجھنا اپنے آپ کے، حضرت عثمان غنی وہ ہستی ہے کہ جنہ دے قصاص واسطے حضور بیعت لین تے 1500 بندہ حضور دے ہاتھ رکھے نا، تے رب انہاں دے بارے چ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ، لوکیشن بھی بیان کیتی کہ انہاں بیعت کتھے بیٹھ کے کیتی، تے نال یہ بھی دسیا کہ اللہ انہاں تے راضی اور او مومن ہیں۔ توجہ میرے وال کرو، اگر میں کسی نو مومن آکھاں ہو سکتا ہے میں دھوکہ کھا سکنا، تواڈے وچوں کوئی کسی نو مومن آکھے تسی دھوکہ کھا سکتے ہو، شک دی گنجائش ہے، پر جنوں رب مومن آکھے نا اودے ایمان تے کوئی شک کرے بندے دے پلے کھ نہیں بچدا، تے رب تعالیٰ انہاں 1500 دے بارے فرمایا جنہاں عثمان لئی مصطفیٰ دے ہاتھ تے بیعت کیتی، رب فرمایا کہ مومن نے اور دوسرا اللہ انہاں تے راضی ہے، تے پھر سوچ جڑے عثمان غنی واسطے بیعت کرن رب انہاں نو ایمان دی سند دے رہا ہے، تے جدے واسطے بیعت کیتی جا رہی اس عثمان دے ایمان دا لیول کی ہوئی، اور پھر اللہ انہاں تے راضی جڑے عثمان غنی واسطے بیعت لے رہے ہیں، پھر جے رب انہاں تے راضی جڑے عثمان دی خاطر پورا ہو جائے پھر کون دے گا؟ عربی پھر واپس آیا آکے پھر ہی عرض کی تھی، آقا کریم علیہ السلام نے فرمایا اگر ابو بکر نہ ہون تے پھر عمر کو لے لیں، پھر وہ واپس گیا مولا علی نو جا کے حضرت عمر دے بارے دسیا، حضرت مولا علی فرمایا ایک باری پھر پوچھ آقا جے عمر نہ ہون تے پھر کون دے گا؟ پھر واپس پلٹیا آقا کریم علیہ السلام دی بارگاہ یہی گل عرض کی تھی، سرکار فرمایا اگر عمر نہ ہون تے تیرا حق ایتھے بیٹھے ہیں عثمان دے گا، اس تو بعد عثمان کو اپنا حق لے لیں۔ دانا آباد والے ہو، دانات تو مراد سیانے، دانا سیانے لوگو، یقیناً سیانے لوگو، اور تواڈی دانائی دا میرے جملے تو پتہ لگ جائے گا تواڈا رسپونس میں نو کی ملدا ہے۔ نبی پاک علیہ السلام نو اپنے یاراں تے اتنا یقین ہے، فرمایا کہ میرے تو بعد تواڈا حق مردہ نہیں، اے عربی اگر میں نہ ہویا ابو بکر حق دے سی، ابو بکر نہ ہویا عمر حق دے سی، عمر نہ ہویا عثمان حق دے سی، یعنی سرکار دسیا او لوگو جیڑے میرے یار خلفائے ثلاثہ ایک عربی دا حق نہیں مار دے محمد دی دھی دا حق کے میں مار سکتے صلی اللہ علیہ وسلم۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، علماء حق اہل سنت۔ گل دی سمجھ آئیے بھئی جیڑے عربی دا حق نہیں مار دے، ساڑھے اتھے خوشاب ضلع دا ایک شاعر ہے شاہ جی،
وہ آکھدا ہوندا صدیق اکبر جے دل نبی دا دکھایا ہووے ثبوت دیو فرق جے اس دی غلامی اندر آیا ہووے ثبوت دیو صدق دا پیسہ جے ذات اپنی تے لایا ہووے ثبوت دیو رفیق ہجرت دا کوئی دشمن عقل تو اے گل منا نہیں سکدا نبی دے نا تو جو گھر لٹاوے باغ زہرا دا کھا نہیں سکدا جس سب کچھ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے نا تو لٹا دیتا ہوئے اور او ابو بکر کہ سیدہ طیبہ طاہرہ سلام اللہ علیہا آپ دا وصال با کمال ہوئے تے مولا علی مصلی امامت تے ہون تے راوی بھی امام جعفر صادق ہوئے توجہ کرو یار امام جعفر صادق فرماندیں سیدہ پاک دی نماز جنازہ آپ فرماندیں میں نو اے گل میرے باپ امام باقر پاک نے دسی اور انہوں نے اے گل انہوں دے باپ جناب امام حضرت امام زین العابدین نے دسی انہوں نے اے گل امام حسین نے دسی کی گل کہ مصلی امامت تے مولا علی کھڑے خبر ملی کہ جناب صدیق اکبر تشریف لے آ رہے ہیں جناب فاروق اعظم جنازے چاہ رہے ہیں جناب عثمان غنی آ رہے ہیں جناب طلحہ آ رہے ہیں ان ہستیاں نو ویکھیا مولا علی مصلی چھڑ کے پیچھے ہوئے تے دوروں حضرت ابو بکر صدیق نے فرمایا تقدم یا علی اے علی اگے رہ آپ خاموش رہے صدیق قریب آئے مولا علی باں تو پکڑ کے آکھیا تقدم یا ابا بکر جنو محمد اگے کھلا رہا ہوئے علی انو پیچھے کے میں کھلا رہا سبحان اللہ صلی اللہ علیہ وسلم ماشاءاللہ عظمت صحابہ زندہ باد عظمت صحابہ ہن میں نو ذوق آ گیا سبحان اللہ تسی زیادہ زبان نہ کہنی ذرا اللہ تو انو خوش رکھے میرے آقا کریم جنہ دیاں شانہ جنہ دیاں عظمتاں خود بیان فرمان اس واسطے میں آقا ہونا جن کو آقا سے ایمان کی دولت ملی ان صحابہ کی عظمت کی کیا بات ہے ظاہر ہے تساں خورشید صاحب کو سنیا ہونا تے جنہ چنگا سنیا ہوئے وہ ساڑی واری کتھوں نہ بولنا پہلی واری سبحان اللہ آکھ سکتے ہو تسی میری طرف تو ہر بندے میرے نال آکھنا کیا بات ہے جڑا نہ بولے آؤ تے میں او دے کول آ جانا تے پکھے والے کول پکھا لے کے میں جلنا انہوں شروع کر دیا میں تو یہی سمجھنا گرمی دی وجہ تو نہیں بولیا ہر بندے آکھنا کیا بات ہے علماء کرام تشریف فرمان سب میرے نالو سینئر آباب ذرا توجہ نال جن کو آقا سے ایمان کی دولت ملی ان صحابہ کی عظمت کی اے تو ساکھنا کیا بات ہے ان صحابہ کی عظمت کی کیا بات ہے جن کی شانیں کریں خود آقا بیان ان کے شرف و کرامت کی کیا بات ہے ان کے شرف و کرامت کی یار غار نبی رشک شمس و قمر جس نے سب کچھ لٹایا ہے اسلام پر جن کو اپنا مصلی نبی نے دیا ان کی شان امامت ان کی شان امامت کی کیا بات ہے ان کی شان امامت اور جن کی چوکھٹ کے منگتے ہیں سلطان بھی جن کے سائے سے ڈرتا ہے شیطان بھی جن کی غیبت سے کافر لرزتے رہے اس عمر کی عدالت اس عمر کی عدالت کی کیا بات ہے کیا بات ہے اور میرا ایک مقتدی اللہ انہوں پتر دیتا تے انہیں نہ رکھیا عمر
مینوں آکھن لگا کائی صاحب میں پتر دا نام عمر رکھیا میرا ایک رشتہ دار ہے آدھا نا سخت چینج کر میں کہا انہوں نال لئی آنا سی آکھے نہیں تواڈے کول نہیں آندا میں کہا پھر او دا کوئی رابطہ کیویں انہیں کہا میں کال کردا تسی انہوں پوچھو انہیں نمبر ملا کے میں نوں دیتا میں کہا ہاں بھائی تو آکھیا ہے کہ عمر نا سخت لہذا چینج کرو انہیں کہا تسی کون میں تعارف کرایا کہنے لگا نہیں عمر سخت نہیں سن میں کہا سن آگے پھر میں کہا اشداؤ علی الکفار عمر کافران تے سخت جناب تا کی تعارف ہے بھئی عمر دے نا تو اے تے پتہ لگدا سمجھ لگدی بے ایمان دی پریشانی تے سمجھ لگدی مسلمان پریشان ہوئے وہ مسلمان کیسا بے ایمان چلو دی تے سمجھ لگدی بھی پریشان ہوئے اپنا بادشاہ سی نا حضرت شیخ احمد فاروقی سرہندی رحمت اللہ علیہ آپ نے پتہ لگا ایک شاعر نے ایک شعر لکھیا زے عمر خیش بیزارم کے نام عمر دارد علماء تشریف فرمانے ایدہ ترجمہ ہے کہ میں اپنی زندگی تو تنگ آئی دا نا عمر ہے تے اس شعر لکھیا جہانگیر دی بیوی نو خوش کرن واسطے نور جہان وہ رافضیہ سی صحابہ دی بغضیہ سی حضرت شیخ احمد نے جہانگیر نو آکھیا اے ویک اے فلان شاعر نام ہی میں نو داندہ میں لیندہ نہیں آکھے کہ اے فلان شاعر نے شعر لکھیا ہے اے دے کولے دی وضاحت طلب کر جدو انہوں بلایا نا جہانگیر نے او سدھا دی بیوی کول گیا نور جہاں کول ہاں بھائی تیرے جنے میں نو بلا لی 10 ایدی وضاحت منگدہ کی دیاں کیونکہ تینوں خوش کرن واسطے میں لکھے انہیں آکھا تو سینہ تان کے جا کیونکہ جدو دے نال میرا نکاح ہویا سینہ تے شرط اے رکھی سی او سا کیا سی اگر کوئی فیصلہ ایسا کران جڑا تیرے مزاج کے خلاف ہوئے تو آکھے گی تو میں فیصلہ بدل دے ہاں تو جا سینہ چوڑا کر کے دی وضاحت کر میں پیچھے بیٹھی ہوں گی اگر تیرے خلاف فیصلہ جان لگیا میں تبدیل کرانا اسا کہا ٹھیک ہے سینہ چوڑا کر کے کتاب لے کے آگیا جہانگیر نے جلاد نو آکھیا تلوار ایتھے کٹ کے رکھ دیں تلوار اگے رکھ دیتی پیچھے نور جہاں کے بیٹھ گئی انہیں پوچھیا ہاں بھائی اے شعر تو لکھیا زے عمر خیش بیزارم کے نام عمر دارد اسا کہا ہاں جی میں لکھیا انہیں ویکھ لینا پیچھے آ کے بہ گئی یہ رافضیہ میں نو بچا لے گی اسا کہا ہاں جی میں لکھیا اکھے دی وضاحت کر اسا کہا وضاحت نہیں ہے جو توڑی سمجھ چاہیے اکھے اچھا ایدہ مطلب ہے تو عمر تو اس تو تانگے زندگی تو نا عمر ہے پھر چھٹکارا دیا تنو عمر تو اسا کیا دیو اس تلوار چکی تے پچھو نور جہاں موڑے تے ہاتھ رکھیا اس تلوار نال ادا سر قلم کر کے پلٹ کے نور جہانو آکیا ہون گال کر اسا کیا میرے مزاج دے خلاف فیصلہ کی تے جبکہ نکاح ویلے تے تو آکیا سی کہ میں تیری جان دی بھی مالکا ایک ہی کی تے اسا کیا جانے من تورا جان دادام نہ کہ ایمان دادام میں تینو جان دی مالکا بنایا ایمان دی مالکا نہیں بنایا نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری سبحان اللہ کیا بات ہے کیا بات ہے ان کی شان عدالت کی کیا بات ہے جن کی غیبت سے کافر لرزتے رہے ان کی شان عدالت ان کی شان عدالت کی جن پہ قربان امت کے سارے ولی خلد میں بھی وہ ہوں گے رفیق نبی جس نے آقا سے جنت کا سودا کیا اس غنی کی سخاوت کی اس غنی کی سخاوت کی کیا بات ہے اولیاء اصفیاء خواجہ غوث جلی ہے سبھی کا وظیفہ علی علی حیدر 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 نعرہ حیدری توڑے علاقے دی میں شہرت بڑی سنی کہ بندیاں نو سنن دا چاج بڑا ہے آج گرمی تے نہیں لگی علی علی ایڈی ڈھیلی نہیں ہو سکتی اے تے شکلہ دس دین دیاں کیڑا سڑیا بیٹھا تے کیڑا ٹھریا بیٹھا اسی روز دا کام ہے نا ساڑا
ویکھو نا تو یکدم کوئی سمیل آئے تار سپارک ہوئے تو ایک دوجے نوں پوچھنا ہے یہ سمیل کتھوں آ رہی تے الیکٹریشن نوں فوراً پتہ لگ جانا تار شارٹ ہو گئی یہ او دی بو ہے تے اسانوں بھی بغض علی دی بو تو پتہ لگ جاندا اسانوں اللہ دی قسمیں شکلاں تو پتہ لگ جاندا جے بھئی اندروں سڑیا بیٹھا کہ ٹھریا بیٹھا تے جڑا جھوٹی موٹی دا ہسے اسی یہ بھی پہچان جاندے ہیں بھئی اتوں اتوں اے ہسدا پیا اندر ادھے آگ لگی گئی یہ ذہن وچ رکھ لینا اور اے طریقہ منافقاں نوں پہچانن دا او پتر ایتھوں 1 روپیہ بھی اسی چھڈ کے نہیں جان سکے بہ جا اپنی جگہ توجہ میرے وال ادھر میرے وال ویکھو اسی اے طریقہ صحابہ کرام نے دسیا کہ جتھے علی علی ہوئے نا اتھے مومنٹ ہر جاندہ ہے تو ہن اگلا جملہ تسی آکھ دینا منافق سڑ جاندہ چلو اس تو اگے میں نہیں آکھ اتھو تک ٹھیک چلو تسی کہہ سکتے ہو میں نہیں کہہ سکتا سبحان اللہ کہتے ہیں مولا علی دا ذکر ایسا ہے کہ جتھے ہوئے جی میں حضرت عمر پاک دا ذکر ہے نا جتھے عمر اتھے شیطان نہیں جتھے شیطان اتھے عمر نہیں جتھے علی اتھے منافق نہیں جتھے منافق اتھے علی نہیں کیا بات ہے ایک گل پلے بان لو حضرت مولا کائنات علی شیر خدا کرم اللہ وجل کریم اور آج اگر کوئی پریشان ہوئے تو وہ پریشان ہوئے جنہ دے وڑکیاں دے خلاف علی لڑے اسی کیوں جی سبحان اللہ اسانو تے خوش ہونا چاہیے مولا علی دا ذکر سن کے علی حضرت شاہ صاحب تشریف فرمانے یہ ذکر علی کر دے کیونکہ پتر تعریف کر رہے ہوئے نا تو پھر اسانو سنن دی ہور چاس آئے لیکن چلو علی دے پتر دے ہوندیاں میں مولا علی دا ذکر کرا سبحان اللہ دیاں دعاواں شامل ہون کیاں باقی علماء بھی یقیناً دعاواں دے رہے ہیں توجہ رکھنا مولا علی کوئی عام ہستی نہیں حضرت مولا کائنات علی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم او ہستی ہے کہ جدے بارے نبی پاک علیہ السلام نے فرمایا من کنت مولاہ فعلی مولاہ سبحان اللہ جدہ میں مولا او دا علی مولا اچھا ایک گل اور ذہن وچ رکھ لینا اسی اہل سنت و جماعت اسی اے نہیں آکھدے اے کوئی عام گل سی اچانک ایک شخصیت دی ناراضگی دے اظہار تے نبی پاک علیہ السلام نے علی دا حد چکیا تے بس ایک ابہام دور کرن واسطے سرکار فرما دیتا نہیں معمولی گل ہوندی نا تے عمر جیا جنا اٹھ کے مبارک نہ دیندے اے پلے بننا اسی اہل سنت و جماعت دوسرے لوگ اگر اس تو مراد اے لیندن کہ حضرت مولا علی دی خلافت بلا فصل دا اعلان اگر وہ یہ لیندن تے پھر انہوں نے بندہ پوچھے جے تسی اس گل تے آپ مطمئن ہو کہ اس تو مراد خلافت بلا فصل ہون دا اعلان ہے تے پھر حدیث کرتاس تے رولا کیوں پاندے بھئی جدو اعلان پہلے ہو گیا تے بات کیوں آدھے کہ عمر کاغذ قلم نہیں دین دیتا سمجھ آ رہی گل اچھا پھر اچھا جی بات اے دسو اسی دلیل دے طور تے استدلال کرتے ہیں کہ مولا علی جی دی ایک نماز رہ جائے تے سورج پلٹدا ہے نظام قدرت تبدیل ہوندا ہے تے 26 سال جس علی خلفائے ثلاثہ پیچھے پڑیاں ادھے جی علی نے تکیہ کیے رکھا میں کیا جے تکیہ کیتا تے علی نے جے علی ہے تے پھر تکیہ نہیں خودی وجہ حدیث پاک کے موضوع مفہوم عرض کر دینا مسلم دی حدیث ہے نبی پاک علیہ السلام نے فرمایا کدھر برائی دیکھو طاقت رکھتے ہو تے ہاتھ نال روکو جی اگر ہاتھ نال تو روکن دی طاقت نہیں رکھ دے تے زبان دا استعمال کرو اگر زبان نال روکن دی طاقت نہیں رکھ دے تے پھر کی کرو دلوں برا جانو اے تیسرا مقام حضور علیہ السلام نے بیان کر کے فرمایا ذالک اضعف الایمان اے ایمان دا سب تو کمزور درجہ ہے یعنی بقول تو آٹے کہ علی خاموش رہے دلوں برا جان دے رہے تقیہ دی یہی تعریف ہے یا تسی کر کے دسو کی اگر یہی تعریف ہے تو پھر ذالک اضعف الایمان اے ایمان دا سب تو کمزور درجہ ہے میں کہا تیری دو رنگی بھی سمجھ نہیں آئی علی نو کمزور درجے تے بھی مننے تے نالے کل ایمان بھی مننے اللہ دی عزت دی قسم ہے جی میں علی نو سنیا منے ہیں کوئی جمعہ ہی نہیں مان کے بھی مولا علی نو اسا منے ہیں حضرت مولا کائنات علی شیر خدا انہاں پیچھے پڑھ کے دسیا ہے حق دے امام ہیں تلوار نہیں چکی تلوار حسین نے چک کے یزید دے مقابلے چ دسی اے نہ حق اور مولا علی امام ابن حجر نے روایت نقل کی تھی مولا علی نے فرمایا کہ جس سینے دے اندر شیخین کریمین دا بغض ہویا اگر وہ بندہ علی علی کرے اودے علی علی کرن تے نہ بھولنا جس سینے چ ابو بکر عمر دا بغض ہویا وہ منافق ہو سکدا مومن ہو ہی نہیں کیونکہ
علی دی محبت اس سینے چ نہیں آ سکتی جس سینے شیخین کریمین دا بغض ہوگی. یہ گل ذہن چ رکھ لینا. اور جنہ مولا علی نال محبت کی تھی وہ گل کر رہا سا نا جنہ دے بزرگوں دے خلاف علی لڑے. میں ایک سکوٹر تے پڑھیا ویکھیا سی آج تک میں نے بھولیا نہیں. اوتھے لکھیا سی جلتے ہیں وہی ذکر حیدر کرار سے جن کے بڑے مارے گئے ذوالفقار سے. حضرت مولا کائنات علی شیر خدا کرم اللہ وجل کریم جس وقت علامہ محب قبری نے لکھیا نبی پاک علیہ السلام نے جھنڈا عطا فرمایا نا خیبر دے موقع تے سرکار فرمایا کل جھنڈا انہوں دیاں گا جدے ہاتھ خیبر فتح ہوئے گا. یعنی سرکار دے عطا کرن تے موقوف ہے جنہوں سرکار دے دن فتح ہوئے گی. لیکن نبی پاک علیہ السلام نے اعلان فرما دیتا ساریاں ہستیاں تشریف لے آئیں. مولا علی نہ آئے سرکار بلایا کل لمبی نہ ہو جائے شارٹ کر رہے ہیں. مولا علی تشریف لے آئے اور امام زرقانی نے لکھیا جناب حضرت ام المومنین سیدہ عائشہ پاک سلام اللہ علیہ نال تشریف فرمان ہے. اس غزوے آپ نال شریک سن. حضرت عائشہ صدیقہ تشریف فرمان آقا کریم علیہ السلام نے چھڑی لئی تے سیدہ عائشہ پاک جڑی چادر اوڑی سی ادا ایک حصہ پھاڑ کے اسے دا جھنڈا خیبر کا بنایا. میں کہا جھنڈے والے نو جتے یاد رکھے ہی اتھے اونوں بھی یاد رکھ جدی چادر نال جھنڈا سرکار بنایا. اچھا وہ جھنڈا بنا کے سرکار عطا فرمایا. مولا علی خیبر دی گلی چ نکلے نا تے گلی وچ جدوں چلے علامہ محب قبری اور دیگر علماء نے لکھا اتے کہ یہودی عالم کھڑا سی. یہودی عالم چھت تے کھڑا سی. اللہ علم دے وے نا تے نال انصاف دی بھی توفیق دے کہ کئی ایسے عالم ہوندے جڑے مطلب دیاں روایتاں سنا دیندے تے جڑیاں مطلب دے مطابق نہ ہون انہاں نوں لکا لیندے. ایسے بھی کئی بغضی ہیں کمینے ہیں. او یہودی ہون دے باوجود پہلیاں کتاباں دا عالم اتے چھت تے کھلوتا ہے. او زاکیہ آنا لیا کون ہے؟ مولا علی اگے اگے جھنڈا نہ پیا پیچھے کچھ شخصیات چل رہی ہیں. علی اگے اگے جھنڈا ہاتھ میں ایک ہاتھ میں تلوار ایک ہاتھ میں جھنڈا. مولا علی چل رہے ہیں. اتو عالم پوچھدا ہے آنا لیا کون ہے؟ حضرت علی ان دیکھ کے فرمایا انا الذی سمتنی امی حیدر. میری ماں میرا نام حیدر رکھے ہے. جدو یہودی یہ گل سنی نا اس چھت تے کھلو کے آکھے آؤ یہودیو خیبر دی بستی خالی کر دیو غلب تم ساڑھے تے غلبہ پا لیا گیا نسو نکلو. انہاں کہا کمیں آکھ رہے ہیں؟ او ساکیا میں پہلیاں کتاباں پڑھے ہیں جڑا بندہ خیبر دا فاتح بن کے آئے گا ایک یہودی عالم پوچھے گا آنا لیا تو کون ہے؟ او آکھے گا میری ماں میرا نام حیدر رکھے. حیدر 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 کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے. اگے شاہ صاحب فرما رہے ہیں ہر گل میرے کھاتے پا رہے ہیں. اے باہر جلنا بھی تو صحیح کیا بات ہے. علم و حکمت کے تارے ہمارے علی. واہ واہ واہ. سارے رل کے تسی صرف یہ نہیں کہنا ہمارے علی. علم و حکمت کے تارے ہمارے علی بے کسوں کے سہارے ہمارے علی بے کسوں کے سہارے. کس نے خیبر پہ گاڑا علم دین کا؟ پوچھا اے نبی پاک علیہ السلام دے اصحاب خیبر اے دسو کہ کس نے خیبر پہ گاڑا علم دین کا؟ سوال ہو گیا. اگلی لہنی جواب ہے کس نے خیبر پہ گاڑا علم دین کا؟ کس نے خیبر پہ گاڑا علم دین کا؟ کس نے خیبر پہ گاڑا علم دین کا؟ سب صحابہ پکارے ہمارے علی. آنکھوں سارے علم و حکمت کے تارے ہمارے علی علم و حکمت کے تارے. حضرت پیر سید شبیر حسین شاہ حافظ آبادی رحمت اللہ علیہ فرماندے سن کہ جس پیر دا ذکر ہوئے اس پیر دا مرید خوش ہوندہ ہے. تے جدو مولا علی دا ذکر ہے ہر پیر خوش ہوندہ ہے. اپنے اپنے پیرانو خوش کرنا جنا پھر علی دا ذکر کرو. ادھی وجہ کیے جب وہ ان کی آمد پہ محشر میں دیں گے صدا. ان کی آمد پہ محشر میں دیں گے صدا.
ان کی آمد پہ محشر میں دیں گے صدا اولیاء مل کے سارے ہمارے علی علم و حکمت کے تارے بے کسوں کے سہارے ہمارے علی بے کسوں کے سہارے باب جنت کھلا سمجھو اس کے لیے باب جنت کھلا سمجھو اس کے لیے جس کو کر دے اشارے ہمارے علی علم و حکمت کے تارے ہمارے علی بے کسوں کے سہارے مولا کائنات علی شیر خدا کرم اللہ کریم آپ تشریف لے کے جا رہے ہیں نا ہاں جی اگے او خیبر دا مشہور پہلوان آیا جدا نا سی مرحب توجہ میرے والے مرحب سامنے آیا حضرت ہاں جی میں لقمہ لے لیا جناب ایک باری تسی میرے وال کانڈ نہ کرو آپ توجہ میرے وال رکھو گل عرض کر رہے ہیں مرحبا آیا سامنے حضرت علی نے اس بھی پوچھا تسی کون علامہ طبری نے لکھیا کہ کچھ وقت پہلے مرحب نے خواب ایک شیر لکھیا سی اس شیر نے مرحب پہ حملہ کیتا سی وقت گزریا آج شیر خدا سامنے آیا اس آکھا کون ہو مولا علی فرمایا پہلے تو دس تو کون ہے اس آکھا میں مرحب مشارق و مغارب وچ میرے چرچے میرا سامنے آنا تے دور دی گل میرا نا سن کے لوکی میدان وچوں نس جاندے مینوں مرحب آکھدے جدوں اپنا تعارف کروایا نا حضرت مولا علی نو آکھن لگا ہن تسی دسو تسی کون ہو آپ نے فرمایا پچھلے دن خواب ویکھیا سی اس آکھیا ویکھیا فرمایا شیر ویکھیا ہی اس آکھیا جی جی ویکھیا سی فرمایا لے او شیر تیرے سامنے کھڑا سبحان اللہ کیا بات ہے کیا بات ہے پھر حضرت مولا کائنات سامنے آیا قریب آیا اس حملہ کیتا مولا علی تے آپ نے ڈھال تے روکیا ڈھال تے روکن تو بعد آپ نے ایک وار کیتا اس خود پایا سی منا من وزنی سر تو لے کے پورا جسم ادا کجیا سی ڈھکیا سی مولا علی نے اس انداز نال وار کیتا نا کہ او دے خود سمیت دو ٹکڑے کر کے حلق تک تلوار اتری تڑپ کے زمین تے ڈگا اٹھن دا چانس بھی نہ ملیا کیویں ملدا چراغ گولڑا فرماندن مرحب دو نیم ہے سر مقتل پڑا ہوا اٹھنے کا اب نہیں ہے مارا علی کا اٹھنے کا اب نہیں ہے بولو تو صحیح اٹھنے کا اب نہیں ہے مارا علی کا ہے منظر فضائے دہر میں سارا علی کا ہے جس سمت دیکھتا ہوں نظارہ علی کا ہے اگر کوئی تو انو آکھے نا بہتی علی علی کیوں کر دے ہو انو آکھو تم دخل دے رہے ہو عقیدت کے باب میں دیکھو یہ معاملہ ہمارا علی کا ہے دیکھو یہ معاملہ ہمارا علی کا ہے حضرت مولا کائنات نے واصل جہنم کیتا پھر اس تو بعد ایک شخص نے آپ دی ڈھال تے وار کیتا ڈھال گر گئے جدو ڈھال ڈگی یہودی نے رولا پاتا لو بھائی میں اپنا کام دکھا دیتا جلدی کرو علی تے حملہ کرو ڈھال گر گئی مولا علی نے او بوا جڑا 40 بندیاں کول نہیں ہلدا کھبے ہاتھ نال قابو کر کے ہلایا نا دروازہ او دروازہ ہلایا کہ پوری خیبر دی بستی این کرے ہلی بستی یہودی نسے اور صفیہ بنت حی بن اخطب اس وقت دی شہزادی بعد وچ میرے آقا دے نکاح وچ آئی تخت بیٹھی زمین تے گر گئی آکھن لگی زلزلہ آ گیا یہودیاں کیا نانا حیدر آ گیا ذرا کو سارے رل کیا کو حیدر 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 سجے کھبے بیک کیا کو ذرا حیدر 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 کیا بات سبحان اللہ اور میں جڑا کلام پڑھ رہا سا نا خلفائے ثلاثہ دی شان ایک شعر پڑھیا خلیفہ رابع مولا علی تے سان تے میں ادھر آ گیا انہوں مکمل کرا تے پنجویں خلیفہ راشد دی شان وچ بھی میں شعر پڑھنا تے قاری لیاقت صاحب دی پوری توجہ نہ مان دی کیا بات ہے توجہ سبحان اللہ اولیاء اصفیاء
خواجہ غوث جلی ہے سبھی کا وظیفہ، علی یا علی جس نے ہر جنگ میں کفر پسپا کیا، اس علی کی شجاعت کی کیا بات ہے۔ آنکھوں نہ ایک باری اس علی کی شجاعت، اس علی کی شجاعت کی۔ کاری لیاقت رضوی صاحب توجہ، عکس حسن نبی جان مولا علی، عکس حسن نبی، سارے علماء ذرا توجہ کرنا، بس میں دی تشریح نہیں کرانگا، علماء سمجھ جانے۔ عکس حسن نبی جان مولا علی، جن کی اولاد داتا مہر علی، جس نے پھر جوڑ دی امت مصطفیٰ، اس حسن کی فراست کی کیا بات ہے، اس حسن کی فراست کی کیا بات۔ اور جو سبھی نسبتوں کا کرے احترام، وہ صحابہ ہو یا اہل بیت کرام، بس جماعت اے سید یہی جنتی، بس جماعت اے سید یہی جنتی، اہل سنت کی قسمت کی کیا بات ہے۔ آنکھوں نا، اہل سنت کی قسمت کی کیا بات ہے، اہل سنت کی قسمت کی۔ چور یار نبی دے عاشق نہیں کوئی چاراں ورگا، نہ کوئی آیا نہ کوئی آنا، نہ جان نثاراں ورگا، نہ کوئی دھرتی پیدا کیتا نہ وفاداراں ورگا، اعظم شان صدیق کی آنکھاں ایکو یار ہزاراں ورگا۔ سبحان اللہ۔ اسی نبی پاک علیہ السلام دی ہر نسبت نال، ادھر میرے وال نوٹاں وال نہیں ویکھنا، میرے وال ویکھنا، اسی نبی پاک علیہ السلام دی ہر نسبت نال پیار کرن والے ہیں، تے سرکار نو راضی رکھنا تے ہر نسبت دا حیا کرنا پے گا۔ آل دا بھی احترام، اصحاب دا بھی احترام، کیونکہ حشر ہونا ہی حضور دے قدمہ وچ، حشر ہونا سرکار دے قدمہ وچ، تے نبی پاک علیہ السلام دے فرامین نو سامنے رکھی۔ ایک تے آقا کریم علیہ السلام شہزادے نو جھولی بٹھا کے فرمایا من احبنی و احب ہذینی، اے لوگو جڑا میرے نال محبت کرے گا میرے نے شہزادیاں نال محبت کرے گا، وَأَبَاهُمَا وَأُمَّهُمَا جڑا انہاں دے ماں باپ نال محبت کرے گا، کان معی فی درجتی یوم القیامہ، او قیامت والے دن میرے درجے تے میرے نال ہوئے گا۔ ایک روایت میں پہلے سنا چکے ہیں کہ جڑا دنیا دے اندر میرے کسی ایک صحابی دی عزت و ناموز دا تحفظ کرے گا، حضور فرمایا قیامت والے دن میں او دا تحفظ کرا۔ سمجھ آگئی؟ تے پھر سرکار نو راضی رکھنی تے دوواں نسبتاں دا حیا، اے نہ کہ میرا فلانا رشتہ دار، اتھے رشتہ داریاں مقدم نہ رکھ، رشتہ داریاں مؤخر، جناب ابو بکر صدیق والا عقیدہ رکھ، فاروق اعظم والا عقیدہ رکھ، جنہاں نے رشتہ داریاں نہیں ویکھیاں، نبی پاک نال وفا کر کے دسیا ساڈیاں رشتہ داریاں بھی مصطفیٰ نال، ساڈیاں وفاداریاں بھی مصطفیٰ نال۔ بار بار رائے صاحب جدا اشارہ کر رہے ہیں، اور میں اس پاسے آکے گل چھڑن لگا کہ نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے، نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے، نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے،
دن حشر دے بخشش لئی سرکار ضروری اور جڑا خوش ہو رہا میں چہرے ویکھ رہا نال دے موڑے نو ہلا کے آکھے ویکھ مولوی کی آکھ رہی نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر دے بخشش لئی سرکار اے فرانسیٹا والے ہر بندہ کے سرکار ضروری نے سرکار ضروری نے سرکار مجدد وقت امیر المجاہدین جناب خادم حسین رضوی رحمت اللہ علیہ فیض آباد چوک کے اندر خبر ملی کہ تواڈا شہزادہ شدید زخمی ہے آپ نے فرمایا میں نو زخمی ہون دی خبر نہ دیو جدو مر گیا تے تاں خبر دینا میں آکے جنازہ پڑھ دیاں گا انہاں فیض آباد چوک وچ بے کے دسیا نہ رشتے ضروری نے نہ یار ضروری نے دن حشر دے بخشش لئی سرکار ایلی کی لوگے تھے پنج تن دی محبت لئی ایک شیر آل دی شان ایک اصحاب دی شان ہے توجہ رکھ کے سننی ہے نا بیلنس رکھنا ہے اسی اعتدال والے ہیں ایلی کیے لوگے تھے پنج تن دی محبت لئی ایلی کیے لوگے تھے پنج تن دی محبت لئی ہونے نیک وی ماواں دے کردار ضروری اور جنہ دیاں ماما چنگیاں ہون ویکھو گل شروع کتھو کر دن گل مکاندے کتھو شروع کر دن سر تابہ قدم ہے تن سلطان زمن پھول لب پھول دہن پھول سکن پھول بدن پھول واللہ جو مل جائے میرے گل کا پسینہ مانگے نہ کبھی عطر نہ پھر چاہے دلن پھول تن کا بھی ہمارے تو ہلائے نہیں ہلتا تم چاہو تو ہو جائے ابھی کوگے نہن پھول ماں چنگی ہووے پتر آکھ دے کیا بات رضا اس چمنستان کرم کی زہرا ہے کلی جس میں حسین اور حسن پھول ماما چنگیاں ہون پتر آکھ دے خدا جسے اوجے کمال دیتا ہے اسے زہرا کی چوکھٹ پہ ڈال دیتا ہے پرکھنا ہو اگر کسی کو تو یا علی کہو یہ وہ نام ہے جو شجرے کھنگال دیتا ہے من کنتو مولا ہے تیرا مولا ہے میرا مولا ہم سب کا مولا من کنتو مولا نعرہ حیدری توڑے رائے صاحب دے نعرے دی چاس آئی ہے جوابی کاروائی دی چاس نہیں آئی جوابی کاروائی ٹھیک کرن واسطے میرے کو ایک نسخہ ہے میں بندے سارے ویکھنے اتمام حجت کرنا شک میں نو کسی دے بھی نہیں گمان سارے ہم واسطے اچھا رکھتا ایک کی میں ہو سکتا ہے مولا علی دا ذکر ہوئے تے سنیاں دیاں قدم بھی نہ بولن ساڑیاں تے دیواروں بھی بولن گی تموہ بچوں بھی آواز نکلے گی انہیں نکلے گی رائے صاحب ویکھے آجے کم ظرف کون کون ہے عالی ہے کون کون ہر بندے نو ویک کے کم ظرف کون توجہ کم ظرف کون کون ہے عالی ہے کون کون بو جہل کون کون ہے غزالی ہے کون کون مولا علی کے نام کا نعرہ لگا کے دیکھ مولا علی کے نام کا نعرہ لگا کے دیکھ چہرے پکار اٹھیں گے حلالی ہے کون کون جس دل میں شاق الفت حیدر کی نہیں جس دل میں
شاخ الفت حیدر کھلی نہیں، اس کو کبھی سبو کی دولت ملی نہیں۔ ارے ہم کو تو زندگی نے یہی درس دیا ہے، اس زندگی پہ اولاد جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، جس دل میں شاخ الفت حیدر کھلی نہیں، اس زندگی پہ لعنت جس میں علی نہیں۔ اور عقل ہووے، شعور ہووے، عقل ہووے، عقل ہووے، شعور ہووے، نہ بندہ سجدہ تو دور ہو۔ اچھی آواز بولو ذرا، پنڈ زور دا بولو ذرا۔ عقل ہووے، شعور ہووے، نہ بندہ سجدہ تو دور ہووے، علی نو منن دی شرط ہکو جو پیو دا پتہ ضرور ہووے۔ عقل ہووے، شعور ہووے، نہ بندہ سجدہ تو دور ہووے، کیونکہ داماد رسول شوہر بطول حسنین کے بابا، داماد رسول شوہر بطول حسنین کے بابا، سجدے میں تیرا سر کو جھکانا بھی علی ہے۔ ارے کعبہ میں عبادت اور مسجد میں شہادت، آقا تیرا آنا بھی علی ہے، تیرا جانا بھی علی ہے۔ نعرہ حیدری، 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 حیدری۔ سبحان اللہ۔ نعرہ حیدر، نعرہ حیدر، نعرہ حیدر۔ آل دی شان شعر ہو گیا، ہن صاحب دی شان ایک شعر۔ ہن میرا چیلنج ہے سبحان اللہ ڈاک کے بکھایا ہے، کھلا چیلنج۔ تسی سبحان اللہ ڈکنی تے جے نہ اپنے آپ سبحان اللہ نکلی تے وقت کیا ہے کہ کیتے ہی سمجھ آئی ہے نا؟ ہن سنو ذرا۔ چھڈ یار کدورت نو، چھڈ یار کدورت نو، ایویں مار نہ ٹکرا تو۔ چھڈ یار کدورت نو، ایویں مار نہ ٹکرا تو۔ چھڈ یار کدورت نو، ایویں مار نہ ٹکرا تو۔ پنجانو جے مننا آئی، پنجانو جے مننا آئی، پھر چار ضروری نے۔ پنجانو جے مننا آئی، پھر چار ضروری۔ اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ، ہیں چاند محمد تو ستارے ہیں صحابہ، ہر سنی کو دل و جان سے پیارے ہیں صحابہ۔ ہم فخر سے کہتے ہیں ہمارے ہیں صحابہ۔ نعرہ تحقیق، نعرہ تحقیق، نعرہ تحقیق۔